السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدًا عبده ورسوله۔ أما بعد فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وآله وسلم، وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ لقد كان لكم في رسول الله أسوة حسنة۔ میں کو پاک محمد عربی دے فرمان سنے دے موت آوے، جیندی ذات قدیر ہے ہر شے تے ان دی شان سنے دے موت آوے، تے میری یار دعا قبول تھوے اذان سنے دے موت آوے، ساہ نکلے کاسر سجدے وچ قرآن سنے دے موت آوے۔ انتہائی قابل احترام معزز سامعین کرام، دوستو، بزرگوں اور بھائیوں، اسٹیج تے جماعت دے عظیم مبلغین اور داعیان حق دی موجودگی دے اندر میں ناچیز طالب علم دا تساں احباب دے سامنے کچھ سبق سنانا میرے لئی انتہائی سعادت دی بات ہے۔ اللہ رب العالمین تو دعا ہے قرآن و سنت وچوں میں ناچیز طالب علم تساں احباب دے سامنے جو کچھ بیان کراں، اللہ میرے سمیت تساں سب احباب نو عمل کرن دی توفیق عطا فرمائے۔ پہلی مرتبہ تساں احباب دی مسجد دے اندر تہاڈی زیارت کرن دا موقع ملے۔ اسٹیج تے محترم جناب حضرت مولانا ماہر بشیر صاحب حفظہ اللہ تعالی، اور اسی طرح خطیب ہر دل عزیز محترم جناب قاری نعیم اللہ عتیق صاحب حفظہ اللہ تعالی،
اور اسی طرح فضیلت الشیخ محترم جناب مولانا اعظم اسحاق صاحب حفظہ اللہ تعالی تشریف فرمانے و دیگر علماء کرام بھی اگرچہ پہلی مرتبہ حاضری ہوئی ہے، اس وجہ تو زیادہ تعارف نہیں علماء دے نال، انشاءاللہ ملاقات ہوندی رہے گی، زیارتاں ہوندیاں رہن گیاں، تعارف بھی ہوندا رہے گا۔ اللہ کل دعائے اللہ ان علماء دی اور دیگر جو علماء تشریف فرمانے اللہ انہوں دی صحت عمر دے اندر مزید برکت عطا فرمائے۔ برادر عزیز محترم جناب حضرت مولانا قاری عبدالحفیظ صاحب اور مسجد دے تمام نمازی احباب، معاونین، منتظمین، اللہ تمام دی محنت کوشش کاوش اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ میں انتہائی ادب دے نال درخواست اور گزارش کران گا، میں نے امید ہے باہر جتنے بندے بیٹھے نے سارے پنجابی سمجھدے نے تے میری بات نو انشاءاللہ سمجھن گے۔ اگر انہاں تک آواز جائے گی تسی آباب اگر اندر مسجد دے حال تشریف لے آؤ تے اے سانو انشاءاللہ بڑی خوشی ہوئے گی اور تواڈے لئی دعا کراں۔ مسجد دے برآمدہ دا نہیں آکھیا، حال دا آکھیا میں، حال ایک جگہ موجود ہے، تسی تھوڑا تھوڑا آگے ہو جاؤ تے انشاءاللہ او باہر والے بندے حال تشریف لے آن۔ سارے میں بھی پتہ کوئی نہیں آنا، کئی بندے اپنی گل تے پکے رہندے نے، پیڑے رہندے نے، مولوی جنہ مردی بلا لے، ہن ساڈی بھی تے کوئی منینی ہے نا، ساریاں مولویاں دی تے نہیں نہ منینیاں۔ چلو اللہ تعالیٰ انہوں نے خوش رکھے، لیکن امید ہے کافی سارے احباب سین چوں اور برآمدے چوں مسجد دے اندر تشریف لے ہون گے، اور جو احباب باہر اپنی خوش گپی دے اندر موجود مصروف نے انہاں تو بھی گزارش کراں گا یا تے مسجد دے حال دے اندر تشریف لے ہو یا پھر تسی خوش گپیاں واسطے کسی گلی بازار دے اندر تشریف لے جاؤ، کیونکہ مسجد اللہ پاک دی عبادت اور اللہ پاک دے ذکر واسطے خاص ہے۔ محترم سامعین کرام، میں چند ایک باتاں تساں احباب دے سامنے اپنی اور تواڈی اصلاح واسطے پیش کرنا چاہنا۔ اللہ پاک تو دعا ہے اللہ تعالی عمل دی توفیق عطا فرما۔ کسی بھی معاشرے دی کامیابی اور کسی بھی معاشرے دے اندر امن اور سکون اور سلامتی واسطے دو چیزاں دا ہونا انتہائی ضروری اور اہم ہے۔ جس معاشرے دے اندر وہ دو چیزاں موجود نہ ہون وہ معاشرہ امن دا گہوارہ بھی نہیں بن سکتا اور اس معاشرے دے اندر رہن والے افراد نو کامیابی بھی نہیں مل سکتی۔ امن اور کامیابی دا انحصار انہاں دو چیزاں تے ہے۔ وہ کیڑیاں دو چیزاں نے؟ پہلی چیز یہ ہے کہ اس معاشرے دے اندر رہن والے لوگاں دی مال محفوظ ہو، دولت محفوظ ہو۔ مال تو مراد بندے دی جان بھی ہے، مال تو مراد بندے دی اولاد بھی ہے، مال تو مراد بندے دا کاروبار بھی ہے، مال تو مراد بندے دا گھر بھی ہے، مال تو مراد بندے دی ساری دولت ہے۔ اور دوسری چیز ہے کہ اس معاشرے دے اندر رہن والے لوگاں دی عزت محفوظ ہو۔ تھوڑی توجہ ہے نا انشاءاللہ، عزت محفوظ ہو۔ یہ دو چیزاں جس معاشرے دے اندر محفوظ ہون وہ معاشرہ امن اور سلامتی دا گہوارہ بھی ہوندا ہے اور وہ معاشرہ کامیاب معاشرہ ہوندا۔ اور ساڑھے معاشرے دے اندر غور اور توجہ کیتی جائے تو میری معلومات دے مطابق یہ دوویں چیزیں ہی محفوظ نہیں، لوگاں دا مال بھی محفوظ نہیں اور لوگاں دی عزت بھی محفوظ نہیں۔
مال لوگاں دا لٹیا جا رہا ہے چوری دے ذریعے، ڈکیتی دے ذریعے، ظلم دے ذریعے، زیادتی دے ذریعے، قبضے دے ذریعے، دو نمبری دے ذریعے، فراڈ دے ذریعے، دھوکے دے ذریعے۔ کسی نو قتل کر کے مال لوٹ لیا، کسی کو ڈکیتی کر کے مال لوٹ لیا، کسی دے قبضہ کر کے مال لوٹ لیا، کسی نو دھوکہ دے کے مال لوٹ لیا، کسی نال فراڈ کر کے مال لوٹ لیا۔ کئی طریقے نے مال دے محفوظ نہ ہون دے۔ اور دوسری بات، عزت بھی محفوظ نہیں۔ تسی غور کرو، انہاں بزرگاں کو پوچھا جے، ایک بزرگ بابا محلے دے وچوں کسی بھی بال دی پھینٹی لا دیندا سی تے او دی سروس کر دیندا سی، کوئی بولدا تک نہیں سی۔ انجی سی کہ نہیں؟ ہاں بزرگاں نو پوچھا جی، اکو بابا محلے دے جڑے مرضی بال دی سیٹنگ کردا سی، سروس کردا سی، کوئی بولدا تک نہیں سی۔ ہن تے سکا باپ اپنی اولاد نو تھوڑی جی اکھاں وکھائے تے اگوں ڈبل دھمکی ملدی ہے، اینی اکھاں نہ وکھایا کر، اینیاں گلاں نہ کریا کر، سارے منڈے کھنڈے لگے پھرتے۔ محترم سامعین کرام، المیہ اے ہے کہ اساں مال محفوظ نہ ہون دی وجہ بھی سوچی ہوئی ہے، اور عزت محفوظ نہ ہون دی وجہ بھی سوچی ہوئی ہے، اور غلط وجہ سوچی ہوئی ہے۔ یعنی اسی سمجھتے ہیں کہ ساڑھے معاشرے دے اندر رہن والے لوگاں دا جڑا مال محفوظ نہیں، چوری زیادہ ہے، ڈکیتی زیادہ ہے، دو نمبری زیادہ ہے، فراڈ اور دھوکہ زیادہ ہے نا، اسی سمجھتے ہیں اس دی وجہ دولت دی کمی اور غربت دا زیادہ ہونا ہے۔ یہی سمجھتے ہیں نا؟ بولو یہی سمجھتے ہیں نا؟ میں مثال دینا، ریڈی والے نو آکے کو نا دو نمبری نہ کریا کر یار، سچ بول کے چیز بیچیا کر، سچ بول کے اپنا کاروبار کراندے، سچ بولاں تے شامی بچیاں نو بھوکا مارنا، ایتھے ہاتھ دا کمال وکھانا پیندا ہے، ایتھے ہاتھ دی صفائی وکھانی پیندی ہے، ایتھے زبان دی صفائی وکھانی پیندی ہے، تجربہ کام آندا ہے جی کاروبار دا، تے تاں جا کے بچیاں دی روٹی بندی ہے۔ جے سچ بولیے سیدھی آکھیے تے بھوکا مرنا ہے کیا؟ یہی آندے نے نا؟ چور نو پکڑ لو، ڈکیت نو پکڑ لو، فوری طور تے او دی پتہ کی اگوں توجیہ ہوندی ہے، وجہ کی بیان کردا ہے، آندا یار مجبور ساں کی کراں، گھر دا بل نہیں سی ادا ہو رہا، بچے بھوکے پہ مردے سن، گھر دے اندر دانے نہیں سن، کرایہ مکان دا دینا سی، اس وجہ تو ٹینشن تو بیماری تو پریشان ساں، تاں چوری ڈکیتی کیتی۔ اے میں جڑی گفتگو کر رہا نا ایسے نہیں کر رہا جی میں تواڈے بال بار گھومدے پھردے پے نے، کوئی وچ آپس وچ ایتھے اپنا جلسہ کر رہے نے، اے تاں ہی کر رہا، چلو اللہ کرے کوئی نہ کوئی سود پے جے۔ اگلی گفتگو پھر کس ٹائم کراں گے؟ ویکھو نا پورا ماحول بنایا ہوئے نا باہر میلہ، ساڈے ہی بال نے نا کسی ہور دے تے کوئی نہیں نا، جزاک اللہ۔ ہن ادھر توجہ رکھنی ہے تساں سارے ادھر ویکھن لگ پو جی، انہاں تے جڑا میلہ لایا تسی تے نہ ادھر توجہ کرو، ادھر توجہ رکھو تسی، چلو تسی تے غور توجہ نال بیٹھو۔ یعنی اسی سمجھنے ہاں مال دی کمی دی وجہ تو، دولت دی کمی دی وجہ تو، غربت دے زیادہ ہون دی وجہ تو مجبور ہو کے لوگ چوریاں کرتے، یہی سمجھنے ہاں نا؟ بولو قاری صاحب فرما رہے سن بھی میں تو سارے جاننا سارے بول لیندے ہوتے، یہ تے بول دے نہیں جے پے، یہی سمجھنے ہاں نا؟ بولو جڑے بول لیندے ہوتے بولو نا، جڑے نہیں بول لیندے انہاں نال کوئی لڑائی نہیں، یہی سمجھدے ہیں نا چوری ڈکیتی دی وجہ دولت دی کمی۔ محترم سامعین کرام اگر میرے وال توجہ کرو تے میں تواڈے سامنے ایک اپنا درد دل پیش کردا، ساڈے معاشرے دے اندر دولت دی کوئی کمی نہیں، ساڈے معاشرے دے اندر پیسے دی کوئی کمی نہیں۔ تسی کہو گے کہ اس طرح، میں تانوں گزارش کراں گا، اساں چونکہ کلمہ پڑھیا ہے سونے نبی جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا، نبی علیہ السلام دی سیرت دا مطالعہ کرو، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دی زندگی مبارک دا مطالعہ کرو، تے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تین دن بھوک برداشت کردے ہوئے نظر آندے نے۔ میں نے دسیا جی ذرا اپنے دل تے ہاتھ رکھ کے، تساں کوئی بندہ زندگی بھر ایک ایسا غریب ویکھیا ہے جڑا مسلسل 3 دن اس وجہ تو بھوکا رہا ہوئے تے او دے گھر کھان نو کوئی شے نہیں ویکھیا تسی کدی؟ بولو سر ہلاندے ہو زبان نہیں ہلاندے، ویکھیا تسی کدی؟ جے ویکھیا چپ رہو، جے نہیں ویکھیا تے بولو کدی ویکھیا؟
دوسری بات نبی علیہ السلام دے کول صحابہ آئے اللہ دے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم تسی دیکھو بھوک دی وجہ تو پیٹ تے پتھر نے آپ نے فرمایا تو ساں ایک پتھر بنے ہوئے میں دو پتھر بنے نے کیڑی وجہ تو بھوک دی وجہ مینوں آپ تسی دسو تسی اپنی پوری زندگی دے اندر کوئی ایسا غریب ویکھیں ایسا مجبور ویکھیں جنہیں بھوک دی وجہ تو اپنے پیٹ دے اوتے پتھر بنے ہوئے بولو ویکھیا جی تیسری بات اماں جان سیدہ اماں عائشہ رضی اللہ تعالی عنہ فرماندی ہے پوری زندگی دے اندر کدی بھی مسلسل 3 دن ایسے نہیں آئے جدوں مسلسل سانو آٹے دی روٹی ملی ہوئے پھر غور کر پوری زندگی دے اندر مسلسل 3 دن کدی بھی ایسے نہیں آئے جنہ 3 دن آئے سانو مسلسل آٹے دی روٹی ملی ہوئے کیا مطلب صبح روٹی ملی ہے تے شام دا کھجوراں کھا کے گزارنا کرنا پیا جے شام دا روٹی مل گئی ہے تے صبح کھجوراں تے گزارا کرنا پیا ایک وقت ایسا گزردا سی کہ کھجوراں کھا کے سونا پیندا سی ایک ٹائم روٹی میسر آ جاندی سی مسلسل 3 دن کدی روٹی صبح شام میسر نہیں ہے مینوں دسو پوری زندگی تواڈے نال کدی انج ہویا بولو تیسری بات چوتھی بات نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابہ کرام دی سیرت تے غور کرو صحابہ کرام بھوک دی وجہ تو درختان دے پتے کھاندے ہوئے نظر آندے نے مینوں دسو تساں اپنی پوری زندگی دے اندر کسی ایسے غریب نو ویکھیا جنہیں درختان دے پتے کھان تے مجبور ہو گیا بھوک دی وجہ ویکھیا جی بولو 4 باتاں میں تواڈے سامنے پیش کر چکا مانا سمجھا رہے ہیں لوگوں ساڈے دور دے اندر غربت بولو سارے بولو بلکہ 5ویں بات سن لو تسی کدی اپنا حکمران ایسا دیکھیا ہوئے جے کول پان دے کپڑے نہ ہون تے انہیں اپنے کپڑے اور کرتے دے ہوتے قمیض دے ہوتے ٹاکیاں لگائیاں ہون کدی ایسا حکمران ویکھیا جی بولو اے دا مطلب ہے ساڈے علاقے دے اندر ساڈے معاشرے دے اندر غربت چوری دی وجہ غربت بولنا پائے گا میں بات یاد کروا چوری دی وجہ غربت ڈکیتی دی وجہ غربت ظلم اور زیادتی دی وجہ غربت دھوکے اور فراڈ دی وجہ غربت دوسری بات اسی سمجھنے ہیں جڑی یہ عزت محفوظ نہیں نا ہر بندہ بے ادب بنیا پھردا ہے بدتمیز بنیا پھردا ہے اے دی وجہ تعلیم دی کمی یہی سمجھنے ہیں نا پڑھے لکھے کوئی نہیں ان پڑھ نے انہاں نوں کی پتہ ادب کی ہوندا ہے انہاں نوں کی پتہ تمیز یہی آنے ہیں نا تسی اس معاشرے تے غور کرو اس معاشرے تے جدی مثال میں پہلے دے چکا بھی ایک بابا پورے محلے دے وچوں کسے بھی بچے دی سروس تے سیٹنگ کر دیندا سی کوئی پوچھਣ والا نہیں سی ہوندا انگوٹھا چاپ دور سی انگوٹھا چاپ اپنے سائن کرنے اپنا نام لکھنا نہیں سی ہوندا انہاں بزرگاں نوں پوچھو مار صاحب نوں تے انہاں چیزاں دا زیادہ پتہ ہونا ہے اکو قاعدہ ہونا تے اکو استاد 5 کلاساں نوں پڑھاوندا ہوندا سی سکول انج ہی مار صاحب ہن تے ایک کلاس نوں پڑھان واسطے کئی استاد موجود ہن تے تعلیم اتنی زیادہ آ گئی ہے کہ ایک بال اپنی کتاباں نہیں چک سکدا ابا کتاباں چھڈ کے بھی آوندا تے لے کے بھی آوندا ہن تے تعلیم اتنی زیادہ ہو گئی ہے ایک کلاس پڑھن لئی 4 سال رولنا پیندا ہے 4 سال بندہ رولدا ہے تاں جا کے پہلی چڑھدا ہے انجی ہے کہ نہیں پلے پڑھے گا نرسری پریپ پڑھے گا تے پھر کتے 1 آ چڑھے گا 4 سال بعد بچہ پہلی تے پہنچدا ہے مانا سمجھ آیا لوگوں ساڈے علاقے تعلیم دی بھی کوئی کمی بولو ساڈے علاقے وچ دولت دی بھی کوئی کمی یعنی چوری تے ڈکیتی دی وجہ دولت دی کمی اور اسی طرح بدتمیزی اور بے ادبی دی وجہ تعلیم دی کمی نہیں لوگوں نہ تعلیم دی کمی ہے نہ دولت دی کمی ہے کمی کسی اور چیز دی ہے جو میں تساں احباب دے سامنے پیش کرنا چاہنا اگر تسی توجہ کرو ساڈے معاشرے دی اصلاح واسطے سب تو زیادہ دولت دی ضرورت نہیں پڑھن لکھن دی ضرورت نہیں ساڈے معاشرے دی اصلاح واسطے سب تو زیادہ تربیت دی ضرورت
तरबियत की जरूरत। अखां अल्लाह ने दित्तियां ने वेख सकदे हां, लेकिन इन्हां नूं वेखना इन्हां नाल किवें है इस चीज की जरूरत है। जुबान अल्लाह ने दित्ती है, बोल सकदे हां, की बोलना है इस चीज की जरूरत है। कन अल्लाह ने दित्ते ने, सुन सकदे हां, लेकिन कन्नां नाल की सुनना है इस चीज की जरूरत है। हाथ अल्लाह ने दित्ते ने, हरकत कर सकदे हां, इस्तेमाल कर सकदे हां, किंज इन्हां हत्थां दा इस्तेमाल करना है इस चीज की जरूरत है। इनू तरबियत कहंदे ने। साडे मुआशरे नूं दौलत दी इतनी बड़ी जरूरत नहीं लोगो, साडे मुआशरे नूं पढ़न लिखण दी इतनी बड़ी जरूरत नहीं लोगो। साडे मुआशरे दे अंदर दौलत और तालीम दी कोई कमी नहीं। साडे मुआशरे दे अंदर सब तो ज्यादा जिहड़ी चीज दी जरूरत है और सब तो ज्यादा जिहड़ी चीज दी कमी है, ओदा नाम क्या है? बोलो। जिन्हों आंदा है वो बोल लवे, जिन नहीं आंदा नाल वाले कोल सुन के बोल लवे। बोलना तुसां सारे हैं। किस चीज की जरूरत है? बच्चे बोलते ने, वड्डे नहीं बोलते। सुभान अल्लाह। ओए तुहानू बोलना चाहिए वड्डे हो, तुसां करनी है तरबियत। किस चीज की जरूरत है? तरबियत की जरूरत। इस मुआशरे नूं तरबियत की जरूरत। मेरी गुफ्तगू दा पहला पॉइंट मुकम्मल हो गया। हुण दूसरे पॉइंट ते गौर करना। आखिर तरबियत करनी किस तरह है? अल्लाह ताला दे महबूब पैगंबर इमामुल अंबिया इमामुल हुदा जनाब मुहम्मदुर रसूलुल्लाह, सारे दुरूद पाक पढ़ो भाई। सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम, सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम। नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दे सीने पाक ते एदा ना मास्टर वॉल्यूम थोड़ा जा खोल लो। नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दे सीने पाक ते अल्लाह पाक ने अपना कुरान करीम नाज़िल फरमाया। और मेरे वाल तवज्जो रखना लोगो, अल्लाह पाक ने ऐलान फरमाया, लक़द काना लकुम फी रसूलिल्लाहि उस्वतुन हसना। अलबत्ता ताकीक नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दी सीरत और आप सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दी जिंदगी तुहाडे और मेरे वास्ते बेहतरीन नमूना है लोगो। अल्लाह दे महबूब पैगंबर दी सीरत तुहाडे मारे वास्ते बेहतरीन नमूना है। हुण गौर करना, तरबियत करनी है अपनी औलाद दी। किवें करनी है? जिवें अल्लाह दे महबूब पैगंबर अपनी औलाद दी तरबियत कर गए ने। तरबियत करनी है अपनी औलाद दी। किस तरह करनी है? नबी पाक दे तरीके दे मुताबिक करनी है, आप दी सुन्नत दे मुताबिक करनी है। हुण मेरे वाल तवज्जो रखना, अगली जड़ी बात मैं समझाना चाहना। अज दे मुआशरे नूं सब तो ज्यादा जरूरत तरबियत दी है। ते तरबियत किवें करनी है? तरबियत उंज करनी है जिवें नबी पाक करके गए ने। तरबियत अल्लाह दे नबी दे तरीके दे मुताबिक करनी है। अच्छा, अल्लाह दे नबी किवें तरबियत करके गए ने? नबी पाक दी तरबियत दा क्या अंदाज सी? हदीस सहीह बुखारी दे अंदर मौजूद है। मेरे वल तवज्जो करना, नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दा एक रबीब बेटा है, सक्का बेटा नहीं, रबीब बेटा है। रबीब बेटा ओ होंदा है या रबीब औलाद ओ औलाद होंदी है। बंदा एक ऐसी औरत दे नाल निकाह करे जिहड़ी पहले कोलों भी किसी जगह ते शादी कीती हुई होवे, उस जगह तो तलाक हो जाए या बेवा हो जाए। पिछले घर विचों जिहड़ी औलाद होंदी है, दूसरे घर वालियां वास्ते ओ औलाद रबीब औलाद होंदी है। अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम दा सगा बेटा नहीं बल्कि रबीब बेटा है, जिहदा नाम हजरत उमर बिन नबी सलमा रज़ी अल्लाह तआला अन्हु है। लोगो हुण गौर और तवज्जो करना, नबी अलैहिस्सलाम दे घर दे अंदर दस्तरखान लगा होया है। अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम खाना तनावल फरमान लगे जिवें छोटे बच्चों की आदत होंदी है। किस टाइम मां जी दी झोली च बैठ के खाना शुरू कर देंदे ने, किस टाइम बाबा जान दे नाल बैठ के खाना खांदे ने, किस टाइम अपनी मर्जी नाल खाना खांदे ने जिवें छोटे मासूम बालां दी आदत होंदी है। हज़रत उमर बिन नबी सलमा रज़ी अल्लाह अन्हु फरमांदे ने, मैं भी अपनी मर्जी दे नाल, मैं भी लाड़ ते मुहब्बत दी वजह तो खाना शुरू करन लगा सा। अल्लाह दे महबूब पैगंबर सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने फौरी तौर ते मैनू अपने करीब कीता। अल्लाह दे नबी ने जदों मैनू अपने करीब कीता, करीब करके नबी पाक ने उस मौके ते मेरी तरबियत कीती है। क्या तरबियत कीती है? सहीह बुखारी दे अंदर वो तरबियत मौजूद है। नबी पाक सल्लल्लाहु अलैहि वाली वसल्लम ने फरमाया, या गुलाम सम्मिल्लाह
اے معصوم بال یا بنیا اے پیارے بیٹے سم اللہ اج تو بعد جس ٹائم کھانا کھان لگے اج تو بعد جس ٹائم روٹی کھان لگے اپنی مرضی نال کھانا شروع نہیں کر دینا اپنی مرضی نال روٹی شروع نہیں کر دینی سم اللہ سب تو پہلے اللہ پاک دا نام لینا ہے سب تو پہلے بسم اللہ پڑھنی ہے اس تو بعد کھانا شروع کرنا ہے دوسری بات نبی پاک نے سکھائی ہے آپ نے فرمایا کل بھی یمینک کل بھی یمینک اے پیارے بیٹے سجے ہاتھ دے نال سدھے ہاتھ دے نال دائیں ہاتھ کے ساتھ کھانا کھانا ہے اور تیسری بات نبی پاک نے سکھائی ہے آپ نے فرمایا وَقُلْ مِمَّا يَلِيكَ اے پیارے بیٹے آج تو بعد جس ٹائم کھانا کھان لگے اے نہیں کہ جتوں دل لا کے روٹی کھانی شروع کر دے میں کل مما یلیک اپنے سامنے دی کھانا کھانا ہے اپنے اگوں دی کھانا کھانا ہے میں مزید آسان کر کے بات سمجھاواں اے پیارے بیٹے جس ٹائم روٹی کھان لگے کسی اور دے اگوں کھانا نہیں کھانا کسی اور دے سامنے کھانا نہیں کھانا یعنی کسی اور دا حصہ نہیں کھانا کسی اور دا حق نہیں کھانا اپنا حصہ تے اپنا حق کھانا ہے اے تین باتاں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے اس چھوٹے جے بچے نو سکھائیاں اس حدیث وچوں 4 سبق ملدے نے لوگوں جڑے میں تواڈے سامنے پیش کر دینا اگر تواڈی توجہ ہوئی تے انشاءاللہ بہت فائدہ ہوئے گا پہلا سبق ہے ملدا ہے اج تو بعد جس ٹائم بھی کھانا کھانا ہے کلیاں کھانا نہیں کھانا بلکہ اپنی اولاد نو اپنے نال بٹھا کے کھانا قریب کر کے کول بٹھا کے کھانا کھلانا ازی مرضی نال کھانا دینے ہاں کوئی اور تھے کندھ تے بہ کے کوئی نکارے چ بہ کے کوئی کسی جگہ تے بہ کے اپنا چھابا تے اپنا سالن تے اپنی روٹی چکی ہوئی ہے مرضی نال کھاندے نے پھر جدوں اسی کسی جا کے مہمان بندے ہاں تے او جڑی عادت گھر پئی ہوندی ہے گھر جڑی عادت بنی ہوئی ہے ماشاءاللہ سبحان اللہ علی او نکارے چ بہ کے او ادی پوری روٹی لے سا پوری روٹی لینی ہے سالن علیحدہ لینا اونوں سمجھاندے بندے دا پتر بنا اپنا گھر نہیں ہے تے میرے کول بیٹھ او نو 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 میں اوتھے بیٹھن پھر چنڈ ماردا انسان کیویں بنے تو گھر تمیز سکھائی ہوے تے پھر گھر کول بٹھا کے کھانا کھلایا ہوئے تے آج تیرے کول بہ کے کھانا کھاوے نا گھر ہی نہیں کھلایا لوگوں پہلا سبق کے ملدے اس حدیث پاک وچوں اپنی اولاد نو کول بٹھا کے کھانا کھلانا ہے کیا فائدہ ہوئے گا اللہ برکت شامل فرما دے اللہ اپنی رحمت شامل روٹی ضائع ہون تو بچ جائے گی بچے نے ادھی روٹی دا آدھا حصہ کھانا ہوندا ہے جس ٹائم کلیاں بہ کے کھاندا ہے 3 حصے روٹی دے گاں دے ذمے نے یا مجھ دے ذمے یا بکریاں دے ذمے نے جے کٹھے بہ کے کھانا کھائے گا جیڑی کھائے گا باقی بندہ بچت ہو جائے گی آپ کھا لے گا روٹی بھی ضائع نہیں ہوئے گی بچے نو ادب تمیز بھی آ جائے گا بچے نو کھانا کھان دا پتہ بھی چل جائے گا اللہ کٹھے بہ کے کھان دی وجہ تو برکت بھی عطا فرما دے دوسری بات اللہ دے محبوب پیغمبر جناب محمد رسول اللہ نہ پڑھیا جے درود پاک متا کوئی گرفتار کر کے لے جائے صلی اللہ علیہ وآلہ تسی نہ پڑھو میں پڑھ لینا کیونکہ فرض ہے پڑھنا ضروری ہے پڑھنا تواڈے لئی فرض نہیں ہوئے گا میرے لئی فرض ہے اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک نے دوسری بات سکھائی آپ نے فرمایا سم اللہ آج تو بعد جس ٹائم کھانا کھانا ہے بسم اللہ پڑھنی ہے بسم اللہ والا برکت اللہ اپنی اولاد نو دعا پڑھایا کرو کیا فائدہ ہوندہ ہے لوگوں اگر احادیث دا مطالعہ کیتا جائے جدوں بندہ کھانا کھان لگے شیطان انتظار چوندہ ہے بندہ بسم اللہ پڑھ لوے شیطان اپنے چیلے آندہ ہے آؤ چلیے ساڑھے کھان نو آجے تھے کوئی چیز نہیں شیطان دفع دور ہو جاندہ ہے جے بندہ بسم اللہ نہ پڑھے تے شیطان آ کے نال کھانا کھاندے کٹھے بہ کے کھانا کھاندے منو تسی آپ دسو لوگو جیڑے کھانے چ شیطان شامل ہو جائے اس کھانے چ برکت کیویں آوے او کھانا صحت دا ذریعہ کیویں بنے او کھانا تندرستی دا ذریعہ کیویں بنے او کھانا خیر دا ذریعہ کیویں بنے اس کھانے چ اللہ دی رحمت کیویں آوے او کھانا شفا دا ذریعہ کیویں بنے بسم اللہ پڑھیا کرو اپنی اولاد نو بھی بسم اللہ پڑھا
کھلائی کرو، کھانا صحت دا ذریعہ بن جائے گا، کھانے دے اندر برکت آ جائے گی، کھانے دے اندر اللہ پاک دی رحمت اللہ دا فضل آ جائے گا۔ اور ذرا تیسری بات تے غور کرنا، آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کل بھی یمینک، اے پیارے بیٹے جس ٹائم کھانا کھان لگے سجے ہاتھ دے نال کھانا کھانا، ایک کھانے دا ادب سکھایا جا رہا ہے، ایک کھانے دی تمیز سکھائی جا رہی ہے۔ اے لوگو جیڑے بچے نو کھانے دے احترام دا پتہ ہوئے گا، کھانے دے ادب دے تمیز دا پتہ ہوئے گا، او ماں باپ دے اگے بدتمیزیاں کدی نہیں کرے گا، او ماں باپ دی بے ادبی نہیں کرے گا۔ چوتھا جڑا سبق اس حدیث وچوں مینوں ملے ہے میں تواڈے سامنے پیش کر رہا ہوں لوگو۔ چوتھی بات جڑی میں تانوں سمجھانا چاہ رہا ہوں، اللہ دے محبوب پیغمبر نے فرمایا وَكُلْ مِمَّا يَلِيكَ، اے پیارے بیٹے اپنے سامنے دی کھانا کھانا ہے، اپنے اگوں دی کھانا کھانا ہے، کسی اور دے سامنے نہیں کھانا، کسی اور دے اگوں نہیں کھانا، اپنا حصہ کھانے والا کھانا ہے، اپنا حق کھانا ہے، کسی اور دا حصہ تے حق نہیں کھانا۔ اتوں جڑا سبق مینوں ملدا ہے میں تساں باپ دے سامنے پیش کر دینا۔ لوگو جیڑی اولاد نو چھوٹی عمر کولوں اپنا حق تے اپنا حصہ کھان دی عادت ہوے، وڈی ہو کے او اولاد کسی اور دا حق نہیں کھاندی، وڈی ہو کے او اولاد کسی اور دے حصے نہیں کھاندی۔ جیڑی عمر کو چھوٹی عمر کولوں جیڑی اولاد نو اپنا حصہ تے اپنا حق کھان دی تربیت دیتی جائے، وڈی ہو کے او اولاد بہناں دے حق نہیں کھاندی، وڈی ہو کے او اولاد ماں باپ دا حق نہیں کھاندی، وڈی ہو کے او اولاد ہمسایاں دا حق نہیں کھاندی، وڈی ہو کے او اولاد چوریاں نہیں کردی، وڈی ہو کے او اولاد ڈکیتیاں نہیں کردی۔ چھوٹی عمر کو اپنی اولاد نو تربیت دے دیو، ساری عمر تواڈی اولاد اسے تربیت تے عمل کردی رہے گی۔ میں اپنی طرفوں نہیں کہہ رہا، صحیح بخاری دے اندر لکھے ہے، مسند احمد دے اندر لکھے ہے، حضرت عمر بن ابی سلمہ خود بیان کر دینے نبی پاک نے چھوٹی عمر کو جیڑی میری تربیت کیتی سی پوری زندگی دے اندر نبی پاک دی کیتی ہوئی اس تربیت دی میں کدی بھی مخالفت نہیں کیتی، ساری زندگی اس تربیت تے عمل کردا رہا۔ لوگوں مانا سمجھ آیا آج دے زور دے اندر سب تو زیادہ ضرورت تربیت دی ہے۔ دوسری بات ہے سمجھ آئی تربیت کرنی ہے تے کیویں کرنی ہے، تربیت اونج کرنی ہے جویں نبی پاک نے کیتی ہے، نبی پاک دے طریقے دے مطابق کرنی ہے، آپ دی سنت دے مطابق کرنی ہے۔ ہن میری گفتگو دا تیسرا پوائنٹ ذرا غور اور توجہ نال سننا، تربیت کرنی ہے تے کدوں کرنی ہے۔ آج دے دور سب تو زیادہ کیڑی چیز دی ضرورت ہے؟ نام بولو جی، اولی بولو تھوڑا جا، کس چیز دی ضرورت ہے؟ تربیت دی۔ تربیت کینج کرنی ہے؟ بول گئے ہو؟ کیویں کرنی ہے؟ جویں نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کی۔ یہی ہے نا، کچھ یاد تے ہوئے نا کل جاؤ مول صاحب ماشاءاللہ بڑا ٹھٹ شٹ کرا گئے، کی کرا گئے پتہ نہیں، اور اللہ دے بندے کچھ یاد رہے۔ پہلی بات آج دے دور وچ دولت دی ضرورت، اتنی زیادہ تعلیم دی ضرورت، کس چیز دی ضرورت ہے سب تو زیادہ؟ بولو تربیت دی۔ اور تربیت کینج کرنی ہے جویں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے۔ ہن تیسری بات تربیت کرنی کدوں کولے، یہ بھی تے ضروری ہے نا بات، تربیت کدوں کرنی ہے بھائی؟ ازی دیانے اللہ قاری صاحب چھوٹا جہا بال ہے تسی بھی پیچھے پے گئے ہو، چھوٹا جہا بال ہے بڑا ہوئے گا آپ پہ سکھ جائے گا، ہن ایڈے چھوٹے جہے بال نوں ہن بڑا دبکے مارنا دا یہ ہے دبکے سنانا لا، اے معصوم جہا میرا لاڈلا جہا بال ہے تسی یہ پیچھے پے گئے۔ کوئی چاچا سمجھاؤ اللہ تانوں تے میری اولاد چنگی لگدی نہیں، تسی آندے ہو اللہ بھاویں ہووے ہی نہ، تسی تے سڑدے ہو میری اولاد انجی آندے نے نا، حقیقت انجی آندے نے نا، تسی میری اولاد نو چنگا سمجھدے ہی نہیں، چھوٹا جہا بال ہے نو وڈ دیاں نو ٹک کی کرائیں دا، وہ نہ وڈ تے نہ ٹک تے نہ ہی کسے واسطے اے اولاد حسد علیے بلکہ ساریاں نو پیاری لگ دی ہے۔ او کہندے نے نہ وڈنا ہے نہ ٹکنا ہے بلکہ کی کرنی ہے؟ بولو تربیت کدوں کول کرنی ہے؟ او میں تانوں حدیث سنانا مانا تانوں آپ سمجھ آ جائے گا۔ اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ، سارے پڑھو درود پاک صلی اللہ علیہ وآلہ وسلم۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا پیارا نواسا ہے، حضرت علی المرتضی رضی اللہ عنہ دا بیٹا ہے جدا نام سیدنا حضرت حسن بن علی رضی اللہ عنہما ہے۔ چھوٹی جی عمر لوگوں
غور اور توجہ کرنا بھوک دی وجہ تو جویں چھوٹے جے بال زمین تے پئی ہوئی چیز کھانی شروع کر دیندے نے حضرت حسن رضی اللہ عنہ نے زمین تے پیا ہویا کھجور دا دانا کھانا شروع کیتا ہے نبی پاک نے دیکھ لیا آپ نے فرمایا کخن کخن اے پیارے بیٹے اسے پھینک دو اے میرا پتر انہوں سٹ دے اے میرے پیارے بیٹے ایک کھانا نہیں کھانا بلکہ انہوں سیڈ تے سٹ دے ان ذرا میرے وال توجہ کرنا لوگو اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے جدوں اے فرمایا کخن کخن اے پیارے بیٹے انہوں سٹ دے نہیں کھانا ان دی کوئی ضرورت نہیں چھوٹی عمر دی وجہ تو حضرت حسن رضی اللہ عنہ یہ بات سمجھ نہیں آئی جویں تسی اپنے چھوٹے جے بچے نو کو سوچے ہاتھ داخل کر رہے ہوئے دور تو کہو پتر سیڈ تے ہٹ جا سیڈ تے ہٹ جائے بجلی ہے لیکن انہوں پتہ نہیں لگدا پھر تسی دوڑ کے جان دے ہو کول جا کے او دے ہاتھ نو پیچھے کر دے ہو کوئی بھی پریشانی والی بات ہوئے جدوں تہاڈا بچہ تہاڈے زبان دے جملے نہ سمجھ رہا ہوئے تسی خود چل کے جان دے ہو تاکہ اس خطرے تو بچ جائے اللہ دے نبی نے زبان نال سمجھایا چھوٹی عمر دی وجہ تو حضرت حسن رضی اللہ عنہ نو یہ بات سمجھ نہیں آئی ایک گل سمجھ نہیں آئی حضرت حسن رضی اللہ تعالیٰ عنہ دو اللہ دے محبوب پیغمبر خود چل کے گئے اپنی انگلی دے نال اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نے او کھجور دا دانا کڑیا اور باہر سٹ دیتا اگلی بات دے توجہ کرنا نبی علیہ السلام دے صحابہ عرض کرن لگے اللہ دے محبوب پیغمبر ہے تے چھوٹا جیا بال سی ہے تے معصوم جیا بال سی کھان تے ایک کھجور دا دانا لگا سی تسی کھان دیں دے بھلا اے کیڑا نواس ہے لوگو اے جدوں پیاسا ہوئے اللہ دے نبی اپنے ہونٹ چسا کے نہ دی پیاس بجھان اے کیڑا نواس ہے لوگو جدوں اے بھوکے تے پیاسے ہون اللہ دے نبی بے چین اور بے قرار ہو جان لیکن کھجور دا ایک دانا کیوں نہیں پہ کھان دیں دے مسند احمد دے الفاظ نے آپ نے فرمایا میرے صحابہ ایتھے صدقے دیاں کھجوراں پیاں رہ دیاں نے تو انہوں پتہ ہے میری امت دا صدقہ میری امت دا حق ہے میری آل دا حق نہیں تے جیڑی شے میری آل دا حق نہیں میں اپنی آل نو کیوں کھان دے میری آل دا حق ہی نہیں ہے کھجور دا دانا میں کیوں کھان دیا پہلے ٹھیک سی ویسے سپیکر تساں آپ ہی چلو تسی ماسٹر ہو ایک ایک لفظ سمجھ آندا رہے بس یہی کافی ہے اے میری آل دا حق نہیں میں اپنے چھوٹے معصوم بچے نو کیوں کھان دیاں جڑا میں جملہ سمجھانا چاہندا سا شاید تانوں سمجھ آ گیا ہوئے اپنی اولاد دی تربیت کدوں کولوں کرنی ہے بولو سمجھے نہیں شاید تسی ادوں کولوں کرنی ہے جدوں تہاڈی اولاد تہاڈے زبان دے جملے سمجھ نہیں سکدی ہاتھ نال روک کے اپنی اولاد دی تربیت کرنی ہے یعنی چھوٹی عمر کولوں ابتدا والی عمر کولوں بلکہ سائنسداناں دی تحقیق دے مطابق 4 سال دی عمر تک بچے نے حصی معاملات دے ذریعے سب کچھ سکھ لینا ہوندا ہے 4 سال تو بعد جو کچھ بھی ہوندا ہے وہ اپلائی کر دے مزید اپڈیٹ ہوندہ رہندہ ہے معاملہ مزید ہوتی معلومات اضافہ ضرور ہوندہ ہے لیکن 4 سال تک جو کچھ انہیں سکھنا ہوندہ ہے وہ سکھ چکا ہوندہ ہے لہذا اپنی اولاد نو چھوٹی عمر کولوں تربیت دیو چھوٹی عمر کولوں ادب سکھاؤ چھوٹی عمر کولوں احترام سکھاؤ چھوٹی عمر کولوں تمیز سکھاؤ چھوٹی عمر کولوں حق سکھاؤ چھوٹی عمر کولوں سچ سکھاؤ اپنی اولاد نو چھوٹی عمر کولوں تربیت دیو ہن ذرا میرے وال توجہ کرنا لوگو جیڑی بات میں سمجھانا چاہنا چھوٹی عمر کولوں اپنی اولاد دی تربیت کرنی ہے کیونکہ ضروری ہے بڑے ہو کے او اولاد خراب ہو جائے تے او دے ٹھیک ہون دے چانس بہت تھوڑے ہوندے نے میں مثال دے کے سمجھانا تسی جٹ لوگو دیہات دے رہن والے لوگو کدی تساں اپنی پہلی دے اندر یا اپنے ڈیرے تے یا اپنے گھر دے اندر چھوٹا جہا پودا بھی لگایا یا نہیں لگایا جے کدی بولو لگایا جے کدی نہیں بولنا لگایا جے کدی لگا ویکھیا ہے جے کدی چلو ہاں تے او کی ہوندا ہے چھوٹا پودا ہوندا نا جڑا کدی سجے ڈگ پیندا ہے کدی کھبے ڈگ پیندا کہ نہیں ہوا دی وجہ تو ادھر ادھر پھر کی کردے ہو پٹ کے باہر سٹ دیندے ہو ہاں بولو کی کردے ہو ہاں
آسرا دین دیو بزرگاں نو، اللہ تانوں جزائے خیر دے، اللہ تانوں صحت دے، کی کر دیو آسرا دین دیو، کیوں بھائی وجہ ڈنگا ہوئے گا انجی ہے نا، ڈنگا ہو گیا اچھا پھر کی ہونا، آندے نے ساری زندگی ڈنگا رہے گا انجی ہے، اچھا جڑا ساری زندگی ڈنگا رہے تے پھر آندے نے جی او آرے نال چیر سٹو کھواڑے نال کپ ٹک سٹو سیدھا ہوندا کیوں وجہ چھوٹی عمر کو ڈنگا ہو گیا، وڈی عمر جو سیدھا ہوندا ہاں تے جڑا پتر چھوٹی عمر کو بگڑ جائے وہ وڈی عمر کیویں سیدھا ہوئے، اوے چھوٹی عمر کو ایک پودا بگڑ جائے خراب ہو جائے ڈنگا ہو جائے وڈے ہو کے وہ سیدھا نہیں ہوندا، 10 روپے دا پودا یا مفت پودا یا آپے جڑا وہ پودا ہو پیا او دی فکر ہے تے جڑی اولاد تینوں جان نالوں زیادہ پیاری ہو دی کوئی فکر نہیں، جڑی اولاد کہنا جان تو ود پیاری ہو دی کوئی فکر نہیں، اولاد نو گرمی دی شدت تو بچان لئی اپنے گھر دے اندر اپنی اوقات تے حیثیت دے مطابق کسے اے سی دا انتظام کیتا، کسے کولر دا انتظام کیتا، کسے پکھیاں دا انتظام کیتا، عجیب عجیب خوبصورت چھان دا انتظام کیتا، بڑی بڑیاں بہترین سہولیات پرووائڈ کیتیاں تاکہ میرا پتر گرمی دی شدت تو بچ جائے، تاکہ میرا پتر گرمائش تو بچ جائے۔ میں نے 10 اللہ فرماندا ہے یا ایھا الذین آمنو قوا انفسکم و اہلیکم نارا، او ایمان والے ہو اپنے آپ نو تے اپنی اولاد نو جہنم دی اگ تو بچاؤ، گرمی تو اپنی اولاد نو بچان والے آ اپنی اولاد نو جہنم دی اگ تو بچان دا کی انتظام کیتے؟ تیری اولاد نو جنازہ ہوندا ہے تیرے مرن تو بعد؟ پڑھا سکتا ہے تیرا پتر جنازہ؟ انگریزی ہوندی ہے اے نک نو انگریزی وچ کی آندے میرے پتر نو ہوندا ہے، اے میرے پتر نو سارے باڈی دے جڑے اعضاء نے نا یہ دس سکدا ہے قاری صاحب پہلی پوزیشن لئی ہے، سکول وچوں کلاس وچوں میرا قاری صاحب نا میرا رابطہ ہے سکول دے ماسٹر نال پرنسپل نال بھی ہے، ذرا نا لیک رکھی دی ہے، سلام دعا رکھ آئی جائیدا ہے پتہ کر دے رہنے چنگا جاندا پیا منڈا ماشاءاللہ صحیح پڑھدا پیا، مسجد ال بھی کدی چکر لایا جے؟ مسجد چی آئے ہو سکول پڑھان لئی غور کرنا لوگو کتے غصہ نہ کر جائے جے، میں تے محبت پیار تو دعوت دے رہے ہیں، سکول پڑھان لئی بچے نو ٹائی شائی کیا جتی بھی پالش کر کے بھیج دیو تے جدوں مسجد بھیج دیو منہ بھی نہیں تواندے کھٹو یہ چنڈ مار دینے جا مسیح تو منہ تو لئی۔ مینوں دسو قاری صاحبان بیٹھے نے اے بچے سویرے مسیح تے منہ آ کے توندے نے گھروں تو کے ہوندے نے دسو کتے توندے نے؟ مسجد وچ آ کے توندے نے، مولوی تو آندے نے نک صاف کرواندے نے، مولوی جا نک صاف کر کے بچے نو سکول بھیجو تے جتی پالش کروا کے بھیج دیو اور مسجد بھیجو تے منہ بھی نہیں دھواندے۔ میرے عزیزو گرمی تو بچان لئی اتنے انتظام کیتے نہیں، جہنم تو بچان لئی کوئی انتظام نہیں۔ تواڈے پتر نو صبح شام دے اذکار ہوندے نے، تواڈے بیٹے نو نماز تو بعد دے اذکار ہوندے نے، تواڈا بیٹا نماز پڑھ دے ان نماز دا ترجمہ ہوندا ہے کہ نہیں؟ انگریزی دے سارے انہوں ترجمے ہوندے نے، انگریزی دے سارے معنی ہوندے نے، سائنس دیاں تمام قسم دیاں ڈیفینیشن تعریفاں دا اقسام دا سب پتہ ہے، انہوں نہیں پتا تے اللہ دے قرآن دے ترجمے دا نہیں پتا۔ میرے عزیزو ضرورت ہے آج دے دور دے اندر سب تو زیادہ اپنی اولاد دی کیا کرنی ہے؟ سارے بولو تے کیویں کرنی ہے؟ سارے بولو تے تیسرے نمبر تے بات ہے سمجھا رہے ہیں کدوں کل کرنی ہے؟ بولو سارے کرو گے؟ اچھا میری گفتگو دا آخری پوائنٹ یہ بھی گھنٹے دا ہو سکتا ہے نا سمجھو مکن لگی گل انشاءاللہ مکاونی تے ادوں ہی ہے نا جدوں تساں انشاءاللہ بولنا ہے، ہلے تے تساں جدوں تک تانوں یاد نہیں نہ ہونا میں مڑ انشاءاللہ پھر شروع کرے سا، پریشان نہیں ہونا انشاءاللہ، میں کہڑا دوسری تقریر جا کے کرنی ہے یہی تقریر ہے انشاءاللہ تے کھول کے انشاءاللہ آپاں گفتگو کرنی ہے نا۔ توجہ کتنیاں باتاں ہو گیا نا؟ چوتھی بات ہے وے جدوں اولاد دی تربیت کرو گے او اولاد دا کردار کیسا ہوئے گا، جڑی اولاد دی تربیت کرو گے فائدہ کیا ہوئے گا؟ ہن ذرا توجہ کرنا، اللہ تعالی دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد الرسول اللہ سارے درود پاک پڑھو صلی اللہ علیہ وآلہ وسلم، کتنا پیارا ہے لوگو نام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، کتنا پیارا ہے لوگو نام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، آپ آئے جہاں میں اجالا ہوا
عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف کا بول بالا ہوا، عدل و انصاف والا نظام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، کتنا پیارا ہے لوگو نام آپ کا سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا۔ سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بد دعا، سوچتا ہوں یہ کیسی تھی ان کی ادا، دشمنوں کو بھی دیتے نہ تھے بد دعا، صبر سے معاف کرنا پیار سے معاف کرنا تھا کام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا، کتنا پیارا ہے لوگو نام آپ کا، سارے نبیوں سے اعلیٰ مقام آپ کا۔ اللہ تعالیٰ دے محبوب پیغمبر امام الانبیاء امام الہدا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیارے صحابی جنہاں دا نام سیدنا حضرت عمر بن خطاب رضی اللہ عنہ ہے لوگو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ میرے وال توجہ کرنا۔ ایک دن مسجد نبی دے اندر نبی پاک دے سامنے آدھے روئے بیٹھے نے تے واپسی جا رہے نے اپنے گھر دے اندر، انہاں دا بیٹا جدا نام عبداللہ بن عمر رضی اللہ عنہما ہے، باپ بھی صحابی ہے تے بیٹا بھی صحابی ہے، اے بھی اپنے بابا جان دے نال اپنے گھر وال جا رہے ہیں۔ راستے دے اندر بیٹا عرض کرن لگا بابا جان اے پیارے ابا جان اے پیارے بابا جان، جڑا مسجد نبی دے اندر اللہ دے نبی تواڈے کولوں سوال کر رہے سن، اس سوال دا جواب دے اندر تسی سارے خاموش ہو، تانوں سوال دا جواب نہیں سی آ رہا۔ اے بابا جان اس سوال دا جواب مینوں آندا سی، لیکن میں جان بوجھ کے اس سوال دا جواب نہیں دیتا، میں جان بوجھ کے خاموش رہا، میں کوئی بھی گل نہیں کی تھی، میں جان بوجھ کے چپ رہا۔ حضرت عمر رضی اللہ عنہ فرمان لگے اے پیارے بیٹے آخر کیوں نہیں دیتا سوال دا جواب، تو سوال دا جواب دے دینا میرا دل خوش ہو جانا سی کہ جڑے سوال دا جواب کسے نو نہیں آیا اس سوال دا جواب میرے بیٹے نو آ گیا ہے۔ اے پیارے بیٹے چپ کیوں رہے ہیں، خاموش کیوں رہے ہیں، آخر تیری وجہ کیا ہے؟ اور ذرا میرے وال توجہ کرنا لوگو، جڑی بات میں سمجھانا چاہتا، بیٹا جواب دینے لگا بابا جان تواڈے ادب دی وجہ تو خاموش رہے ہوں، تواڈے احترام دی وجہ تو خاموش رہے ہوں، کیونکہ ادب دا تقاضا ہے جتھے ابا خاموش ہوئے اتھے پتران دیاں زباناں چل دیاں سونیاں نہیں لگ دیاں۔ اے بابا جان جتھے ابا چپ ہوئے اتھے پتران دی اچھی آواز سونی نہیں لگ دی۔ ایتھوں مانا سمجھ آیا لوگو، جڑی اولاد دی تربیت نہ ہوئے وہ چور بن دی ہے، جڑی اولاد دی تربیت نہ ہوئے وہ ڈکیت بن دی ہے، جڑی اولاد دی تربیت نہ ہوئے وہ بے ادب بن دی ہے، اور جڑی اولاد دی تربیت ہوئے وہ اولاد اپنے ماں باپ دی موجودگی چچا الانا بھی گوارا نہیں کر دی، جڑی اولاد دی تربیت نہ ہوئے وہ اولاد ماں پیو نو دھمکیاں لاندی ہے، اور جڑی اولاد دی تربیت اچھی ہوئے وہ ماں باپ دی موجودگی بولنا بھی گوارا نہیں کر دی۔ حضرات دی وقار جڑا ہاتھ تربیت والا ہوئے وہ ہاتھ ماں باپ دی خدمت کر دے، اور جڑا ہاتھ تربیت والا نہ ہوئے وہ ماں باپ دے گربان چات پاؤں دے، جڑے اولاد تربیت والی ہوئے وہ ماں باپ دے اپنے ہتھاں نال قدم دباؤں دیئے، اور جڑی اولاد تربیت والی نہ ہوئے وہ اپنے ہتھاں دے نال ماں باپ نو تھپڑ مار دیئے۔ میں جڑا پیغام دینا چاہ رہے ہوں بابا جان میں تواڈی موجودگی دی وجہ تو بولیا نہیں ہاں، میں تواڈی موجودگی دی وجہ تو گل نہیں کی تھی، کیوں جو ابا جو موجود ہے ایتھے کیوں بولاں تے کیوں گل کراں۔ حضرات دی وقار حضرت عمر اپنے بیٹے نو مسجد وچ لے کے اوندے سن، اسی پارک وچ نال لے کے جاندے ہاں، شادی تے جانا ہوے تے نال لے کے جاندے ہاں، کسے سیاسی جلسے تے جانا ہوے تے نال لے کے جاندے ہاں،
ہاں دعوت تے جانا ہوئے تے اولاد نال ہے شہر جانا ہوئے تے اولاد نال ہے بازار جانا ہوئے تے اولاد ساڑے نال ہے لیکن مسجد چونے تے اولاد نال نہیں ہوندی اپنی اولاد نو مسجد نال لے کے آیا کر اپنی اولاد نو پروگرام نال لے کے آیا کر اپنی اولاد نو جمعے نال لے کے آیا کر تاکہ انہاں دی تربیت ہوئے حضرات دی وقار میں مانا سمجھا رہے ہاں جیڑی اولاد تربیت یافتہ ہوئے وہ اولاد ماں باپ دی زندگی بھی انہاں دی عزت دا ذریعہ بن دی ہے اگلے جملے تے توجہ کرنا اور جیڑی اولاد تربیت یافتہ ہوئے وہ اولاد ماں باپ دی وفات تو بعد بھی عزت دا ذریعہ بن دی ہے حدیث پاک سنان لگا حدیث تے غور اور توجہ کرنا نبی پاک دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما اے تے او ادب لوگو جڑا باپ دی موجودگی اچ کیتا ہے اے تے او ادب لوگو جڑا ابے دی زندگی اچ کیتا ہے لیکن اپنے ابے دی شہادت تو بعد کیسا ادب کیتا ہے میرے ول توجہ کرنا حضرت عمر رضی اللہ عنہ دی شہادت دی وجہ تو وفات ہو چکی ہے حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما ایک دن سفر تے جا رہے نے دوران سفر ایک بندے دے نال ملاقات ہوئی میں مسند احمد دے اندر پڑھے ہیں جڑی سواری تے سوار سن او سواری بھی پسندیدہ سواری ہے ایک نوجوان دے نال ملاقات ہوئی حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما نے اپنی سواری دی مہار پکڑی ہے تے اس نوجوان دے حوالے کر دیتی ہے اگلے جملے تے توجہ کرنا حضرت عبداللہ بن عمر رضی اللہ عنہما کول جتنے پیسے سن انہاں دا تھیلا بنا کے اس نوجوان دے حوالے کر دیتا اگلی بات تے توجہ کرنا حضرت عمر دے سر تے جڑی پگ موجود ہے لوگو سر تے جڑی چادر موجود ہے لوگو اپنی چادر تے پگ اتار کے اس نوجوان دے حوالے کر دیتی ہے یہ نال والے دوست پوچھن لگے اے ابن عمر عام جہا بندہ سی جانو سنجانو ہی کوئی نہیں سی تو ساں اپنی سواری دے حوالے کر دیتی ہے اتنے زیادہ پیسے انہوں دے دیتے جے تے اپنی پگ اتار کے انہوں دے دیتی جے آخر اتنی عزت کرن دی وجہ کیا ہے اپنی سواری دین دی کیا وجہ ہے اتنے زیادہ پیسے دین دی کیڑی ضرورت سی اپنی پگ تے چادر اتار کے انہوں دین دی کیڑی ضرورت سی حضرت عبداللہ بن عمر دا جواب سنو جوانوں اپنی جوانی تے غور کرے آجے بزرگوں اپنی اولاد دی تربیت تے غور کرے آجے حضرت عبداللہ بن عمر جواب دین لگے وے لوگو تانوں پتہ ہے میرے بابا عمر شہید ہو گئے نے میں اپنے بابے دی شہادت تو بعد اپنے ابے دی خدمت نہیں کر سکدا اپنے بابے دی خدمت نہیں کر سکدا ہن میں تلاش کردا رہنا وا دنیا دے کسے بھی کونے تے میرے بابے دا یار زندہ ہوئے میں اپنے بابے دے یاراں دی خدمت کر کے اپنے ابے دی خدمت دا حق ادا کرن دی کوشش کردا رہنا وا اے جڑے نوجوان نو میں سواری دیتی ہے اے جڑے نوجوان نو میں اپنی پگ پہنائی ہے اے جڑے نوجوان نو اتنے زیادہ میں پیسے دیتے نے اے اپنے ابے دے تعلق دی وجہ تو دیتے نے اے اپنے ابے دی یاری دی وجہ تو دیتے نے لوگوں منو جڑی بات سمجھ آئی ہے جڑی اولاد تربیت یافتہ ہوئے اپنے ماں باپ دے مرن تے وفات تو بعد اپنے ماں باپ دے یاراں دا بھی حیا کر دی ہے اپنے ماں باپ دے یاراں نال بھی محبت کر دی ہے تے جیڑی اولاد غیر تربیت یافتہ ہوئے مرن تو بعد اپنے سکے چاچاں دے بھی گربان پکڑ لیندی ہے اپنے سکے چاچیاں نو بھی دھکے مار دی ہے اپنے ابے دے قریبی رشتہ داراں تے بھی ظلم کر دی ہے مانا سمجھ آیا لوگو اولاد دی تربیت کرو زندگی اچ بھی عزت دا ذریعہ بنے گی موت تو بعد بھی عزت دا ذریعہ بنے گی جے اس طرح بات سمجھنا آوے ایک اور حدیث تے غور کرو ایک دن اللہ دے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم سفر کر رہے نے دوران سفر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دی ایک مہن غور کرنا نبی علیہ السلام دی ملاقات ہوئی ہے حضرت جابر رضی اللہ عنہ دے نال نبی پاک نے جابر نو بھی اپنے نال لے لیا راستے دے اندر نبی پاک نے پوچھیا اے جابر شادی بھی کیتی ہو یا نہیں حضرت جابر جواب دین لگے اللہ دے نبی میری شادی ہو گئی ہے آپ نے فرمایا شادی کے دے نال کیتی ہو اللہ دے محبوب پیغمبر فلاں قبیلے دی ایک عورت ہے او دے نال شادی کیتی ہے آپ نے فرمایا کنواری ہے یا بیوہ یا مطلقہ ہے غور کرنا لوگوں حضرت جابر عرض کرن لگے اللہ دے محبوب
محبوب پیغمبر جیڑی عورت دے نال میں شادی کیتی ہے او عورت بیوہ خاتون ہے تے عمر وچ بھی میرے نالوں زیادہ ہے، عمر وچ بھی میرے نالوں وڈی ہے۔ یار چھوڑ دو، کی کر رہے ہو؟ بار بار اٹھنا بیٹھنا، کیا عجیب بات ہے۔ جاؤ جی، وہ تانوں بلا رہے ہیں، جاؤ اور بھی کوئی ایک دو آئے نے لے جاؤ۔ اللہ دے بندے ہو، جلسہ ہو رہا، پروگرام ہو رہا، اٹھک بیٹھک انج نہیں ہوندی میرے کول گفتگو۔ میں بڑی دیر بار برداشت کیتا ہے۔ ادھر ایک بندہ جو اٹھدا ہے نا، سارے ادھر ویندے نے کون آ رہے، وہ جنے آنا ایتھے آنا، کی ویندے ادھر؟ بڑے سیانے پیانے بندے پیچھے ویکھن لگ پیندے نے، کی ہو کچھ بھی نہیں ہونا، نعرے بھی لگن تے تساں ادھر ہی ویکھنا ہے جی، ایتھے ہی آنا، ایتھے نہیں۔ جزاک اللہ جی، جزاک، بس ادھر توجہ رکھو۔ جزاک اللہ جی، اللہ تانوں جزائے خیر۔ میں جڑی بات کر رہا سی، حضرت جابر نو نبی علیہ السلام نے شادی بھی کیتی ہوئی یا نہیں؟ شادی ہو گئی۔ آپ نے کہتے نال اللہ دے نبی جڑی عورت دے نال میں شادی کیتی ہے وہ عورت بیوہ خاتون ہے، عمر وچ بھی میرے نالوں زیادہ ہے۔ نبی علیہ السلام نے فرمایا جابر تو جوان سے کسے جوان عورت دے نال شادی کردا، بیوہ عورت دے نال شادی کرن دی کیا وجہ ہے؟ غور کرنا لوگو، اللہ دے محبوب پیغمبر ایک مجبوری سی، اس مجبوری دی وجہ تو بیوہ عورت دے نال شادی کیتی ہے۔ آپ نے فرمایا جابر کیڑی مجبوری ہے؟ ہن ذرا جابر دی مجبوری تے غور کرنا۔ جابر اپنی مجبوری بیان کرن لگا اور اسے چیز وچوں میں اپنا موضوع سمجھانا ہے۔ حضرت جابر رضی اللہ عنہ عرض کرن لگے اے اللہ دے محبوب پیغمبر میری مجبوری ہے وے، میرے بابا عبداللہ احد دے میدان شہید ہو گئے نے، میرے بابے دی شہادت تو بعد جویں میں یتیم ہویا ایویں میریاں 9 بہناں بھی یتیم ہو گئیاں نے۔ اللہ دے نبی میں سوچیا جے میں کسے کنواری لڑکی دے نال شادی کراں، جوان عورت دے نال شادی کراں، میریاں بہناں دی تربیت کون کرے گا؟ میریاں بہناں نو گھر دے کم کار کون سکھائے گا؟ میریاں بہناں دی سنبھال کون کرے گا؟ میریاں بہناں نو گھر دے معاملات کون سکھائے گا؟ اپنیاں بہناں دی وجہ تو اپنی جوانی دی خواہشات نو قربان کیتا ہے، اپنیاں بہناں دی وجہ تو اپنی زندگی دیاں خوشیاں نو قربان کر کے ایک بیوہ عورت دے نال شادی کیتی ہے تاکہ میریاں بہناں دی تربیت ہوندی رہے، تاکہ میریاں بہناں دا خیال ہوندا رہے، تاکہ میریاں بہناں دی سنبھال ہوندی رہے۔ تسی حیران تے ہوئے ہووگے ایتھے تے بھرا زندہ بہناں نو مردہ لکھوا دیندے نے، ایتھے تے بھرا بہناں دا حق کھا جاندے نے، ایتھے تے بھرا اپنیاں بہناں نو آندے نے جے حصہ منگنے تے محبت ختم، جے حصہ منگنے تے تعلق ختم، جے حصہ منگنے تے شادی خوشی ختم، جے حصہ منگنے تے مرجی ختم، جے حصہ منگنے تے آجا ختم، جے حصہ منگنے تے عیداں خوشیاں ختم، حصہ منگنے تے پیار ختم، جے حصہ منگنے تے رشتے ختم۔ ایتھے تے بھرا بہناں دا حق کھا جاندے نے، ایتھے تے بھرا بہناں دے حصے کھا جاندے نے، لیکن کیسا بھرا ہے جڑا اپنیاں بہناں دی خاطر اپنے حق قربان کر رہے ہے؟ ایک ایسا بھرا ہے جڑا اپنیاں بہناں دی خاطر اپنے حصے قربان کر رہے ہے، ایک ایسا بھرا ہے جڑا اپنیاں بہناں دی خاطر اپنیاں خوشیاں قربان کر رہے ہیں، اپنی جوانی دی خواہشات قربان کر رہے ہیں۔ ہن ذرا غور کرنا، اصل وچ بھرا تربیت یافتہ ہے، میں اپنی طرفوں نہیں کہہ رہا، حدیث وچ حضرت جابر خود بیان کر رہے نے، آندے نے میرے بابا عبداللہ شہادت تو پہلے اپنے گھر دے اندر مینوں بٹھایا، 2 وصیتاں فرمائیاں۔ پہلی وصیت فرمائی جابر میں اللہ دے راستے جہاد تے جا رہا ہوں، ہو سکتا ہے میں قربان ہو جاواں، ہو سکتا ہے میں اللہ نو پسند آ جاواں، ہو سکتا ہے میں اللہ دے راستے دے اندر قربان ہو جاواں، میں واپس نہ آواں، میں شہید ہو جاواں۔ جابر میری شہادت تو بعد میرے اوتے جڑا قرضہ ہے اپنے ذمہ لے لویں، کیونکہ قرضہ شہید نو ہی نہیں معاف، میرا قرضہ اپنے ذمہ لے لویں، اے میری پہلی نصیحت ہے۔ اور دوسری نصیحت وصیت کیا ہے؟ اے جابر جدوں میں شہید ہو جاواں تیریاں بہناں نے انہاں بہناں دا خیال کریں، میری وفات تو بعد انہاں بہناں نال پیار کریں، میری وفات تو بعد اپنیاں بہناں نال محبت کریں۔ اے جابر اپنیاں بہناں دی خاطر اپنے حصے قربان کر رہے ہیں، اپنے حق قربان کر رہے ہیں، کس وجہ تو؟ اعلیٰ تربیت دی وجہ تو، اچھی
تربیت دی وجہ تو میں 3 دلائل پیش کر چکا ہن چوتھی دلیل تے ذرا غور کرنا لوگو جڑی اولاد دی تربیت اعلی ہوے اس اولاد دا کردار کیسا ہوندا ہے میری پوری گفتگو تے جنہیں توجہ نہیں کی تھی میں گزارش کراں گا انہاں جملیاں تے ذرا غور کر لو انشاءاللہ بات زیادہ سمجھ آ جائے گی میرے ول توجہ کرنا لوگو جیڑی اولاد دی تربیت اچھی ہوے او اولاد اپنے ماں باپ دے خواباں نو بھی حقیقت بنا دیندی ہے تو انہوں شاید جملہ سمجھ نہیں آیا ماں باپ دے حکم نو حقیقت نہیں ماں باپ دے خواباں نو بھی حقیقت بنا دیں دی بلکہ میں اور آسان کراں جڑی اولاد دی تربیت اچھی ہوئے او تے ماں باپ دے خواب بھی پورے کر دیں دی ہے بلکہ میں اور آسان کراں جڑی اولاد دی تربیت اچھی ہوئے او اولاد ماں باپ دے حکم تے بڑی وڈی بات ہے لوگو ماں باپ دے خواباں تو بھی اپنی جان قربان کر دیندی ہے ماں باپ دے خواباں تو بھی اپنی جان لوٹا دیندی ہے میں نہیں کہہ رہا اللہ دا قرآن کہہ رہے ہیں اللہ دے پاک نبی سیدنا حضرت ابراہیم علیہ السلام اپنے بیٹے نال مشورہ کر رہے نے غور کرنا لوگو رشتے دا مشورہ نہیں تعلیم دا مشورہ نہیں زمین دی تقسیم دا مشورہ نہیں مکان دی ونڈ دا مشورہ نہیں حصیاں دا مشورہ نہیں ساڈیاں اولاداں تے حصیاں دی خاطر لڑدیاں نے ساڈیاں اولاداں تے ابے نال ایسے خاطر نہیں بول دیاں تو انہوں بہتا حصہ دے دیتا ہے ساڈیاں اولاداں تے ابے نو ظالم سمجھ دیاں نے اس خاطر فلانے نو اگلا حصہ دیتے ہی تے منو پچھلی سائڈ دیتی ہو فلانے نو فرنٹ دیتے ہی تے سانو بیک دیتے ہی اگلا گل تے توجہ کرنا اے جائیداد دی تقسیم دی مشورے نہیں ہو رہے اے خواب اپنا بیان کر رہے ہیں بابا حکم بھی نہیں دے رہا مشورہ کر رہے ہیں پیارے بیٹے ازباہو کا میں تینوں ذبح کر رہا سا خواب ویکھے میں حقیقت نہیں خواب ویکھے میں تینوں ذبح کر رہا سا تیرا کی خیال ہے تسی اپنے پتران نو آگ کے ویکھ لیا جے لگ پتا جائے گا لوگو اے اپنے بابے نو حضرت ابراہیم نو جواب دین لگا بیٹا اے بابا جانا تسی خواب ویکھے مینوں قربان کر رہے سو مینوں ذبح کر رہے سو جی بیٹا اے ہوئی خواب ویکھے اے بابا جان جے تسی ذبح کرن تے تیار ہو تے میں ذبح ہون تے تیار ہوں جے تسی قربان کرن تے تیار ہو تے میں قربان ہون تے تیار ہوں جے تسی کوہن تے تیار ہو تے میں کوہی جن تے تیار ہوں بابا جان جے تسی جان لین تے تیار ہو تے میں اپنی جان دین تے تیار ہوں حضرات دی وقار آخر کیوں کہہ رہا سی بیٹا آخر دی وجہ کیا سی اے اپنی جان کیوں قربان کرنے تے تیار ہو گیا اے ذبح ہون تے کیوں تیار ہو گیا میں تے موضوع تربیت والا سمجھا رہا سا بھلا اے دے تربیت کتوں آئی آؤ لوگو اللہ دے قرآن وچ لکھیا ہویا ہے اے تربیت دا ہی اثر سی کس تربیت دا جدوں سیدنا حضرت ابراہیم علیہ السلام نو اللہ پاک نے اولاد دیتی اللہ نے بیٹا دیتا اللہ پاک نے اشارہ کیتا ہے ابراہیم اپنی بیوی نو تے اپنے بیٹے نو مکے دے کول چھوڑ کے آؤ حضرت ابراہیم علیہ السلام اپنی بیوی نو نال لے کے جا رہے نے اپنے بیٹے نو نال لے کے جا رہے نے مکے دے قریب مسجد حرام دے کول چھوڑ کے آ گئے ہن ذرا غور کرنا لوگو ہن ذرا توجہ کرنا لوگو تسی بھی اولاداں والے ہو اے جڑی جگہ تے چھوڑ کے جا رہے نے ایتھے پانی پین دے پانی دا انتظام نہیں ایتھے کھان لئی روٹی دا انتظام نہیں ایتھے رہن لئی رہائش دا انتظام نہیں ایتھے کسے انسانیت دا نام و نشان بھی نہیں ایتھے کنویں دا انتظام نہیں ایتھے چھان دا انتظام نہیں جس جگہ تے چھوڑ کے جا رہے نے جنگل پر بیابان لوگو آبادی والی جگہ نہیں ہن ذرا میں ایک مثال دنیاوی دیاں گا تاکہ بات دی اہمیت واضح ہو جائے تہاڈا بیٹا سکول جائے سکول بھی تواڈے محلے دا ہوندا ہے سکول تواڈے کئی رشتہ دار پڑھ بھی رہے ہوندے نے تے کئی پڑھا بھی رہے ہوندے نے سارے جانن سنجانن والے نے وستے بھی انسان ہوندے نے لیکن ایک گھنٹہ تواڈا بیٹا سکول تو لیٹ ہو جائے تسی بے چین تے بے قرار ہو جاندے ہو ایک گھنٹہ بیٹا سکول تو لیٹ ہو جائے فون کر دیو ادھر ادھر میرا بیٹا کیوں نہ آیا کدی سکول وچ دوڑنا کدی رشتہ دار
रिश्तेदारां दे घर चेकिंग, कदी किसे रिश्तेदार दे घर, कदी किसे दे घर, कदी किसे नू काल, कदी मसाजिद दे ऐलान, कदी गलियां दे विचों पुछ-गछ, कदी किसे खूह ते, कदी किसे मुहल्ले दे अंदर, ताकि मेरा बेटा लेट हो गया लभदा नहीं पिया, क्यों नहीं आया, क्यों नहीं आया। मावां रोटी भुल जांदियां ने, बाप अपना सकून भुल जांदे ने, बाबां दियां थकावटां सारियां ओ भुल जांदियां ने। औलाद दे गम अंदर, औलाद दी फिक्र अंदर, तुहाडा बच्चा एक घंटे वास्ते आबादी वाली जगह ते अगे पिछे हो जाए तुसी बर्दाश्त नहीं कर सकदे। कुर्बान जावां इब्राहिम दे हौसलियां तो, नौकर थीवां इब्राहिम दियां हौसलियां तो। हजरत इब्राहिम अलैहिस्सलाम जंगल बरबियाबान दे अंदर ओ बेटा जड़ा बोल नहीं सकदा, ओ बेटा जड़ा अपना नाम नहीं दस सकदा, ओनू छोड़ के जा रहे ने। हुण गौर करना लोगो, पानी दी जरूरत है लेकिन पानी दा सवाल पहले नहीं कीता, रोटी दी जरूरत है लेकिन रोटी दा सवाल पहले नहीं कीता, रिहाइश दी जरूरत है लेकिन इब्राहिम ने पहले रिहाइश दा सवाल नहीं कीता। अपने अल्लाह पाक दे कोल अपनी औलाद वास्ते केड़ी चीज दा सवाल कीता है, तुसी भी अपनी औलाद वास्ते होई अपने अल्लाह कोल सवाल करया करो। अपने अल्लाह कोल सवाल करन लगे, रब्बाना इन्नी अस्कंतु मिन ज़ुर्रियती बिवादिन गैरि ज़ी ज़र्अ इंदा बैतिकल मुहर्रम रब्बाना लियुकीमुस्सलाह। अल्लाह तू जान जंगल च अपनी औलाद नू छोड़ के जा रहे हो, जंगल च अपनी ज़ुरियत नू छोड़ के जा रहे हो। पहले रोटी दा सवाल नहीं, पहले मकान दा सवाल नहीं, पहले पीण लई पानी दा सवाल नहीं, सब तो पहली दुआ है रब्बाना लियुकीमुस्सलाह। अल्लाह मेरी औलाद नू नमाजी बना, अल्लाह मेरी औलाद नू नमाजी बना। लोगों मना समझ आया, तरबियत की थी, उस तरबियत का नतीजा है पुत्र ख्वाब दे उतों भी अपनी जान कुर्बान करने वास्ते तैयार हो गया। बेटा ख्वाब दे उतों भी अपने आप नू कुर्बान करने वास्ते तैयार हो गया। मना समझ आया, आला तरबियत वालियां औलादा अपने माँ बाप नू धक्के नहीं मार दियां, अपने माँ बाप की बेइज्जती का जरिया नहीं बन दियां, अपने माँ बाप लई शर्मिंदगी का जरिया नहीं बन दियां, अपने माँ बाप लई दुखां दा जरिया नहीं बनदियां, बल्कि आला तरबियत याफ्ता औलादां ओह होंदियां ने जिहड़ियां अपने माँ बाप दे ख्वाबां नू हकीकत बनांदियां ने ते अपने माँ बाप दे ख्वाबां तो अपनी जान कुर्बान करने वास्ते तैयार हो जांदियां। हज़रत मौलाना खतीब पाकिस्तान कारिउल कुरान कारी राशिद अजीज़ी साहब हाफिज़हुल्लाह, राशिद खलील अजीज़ी साहब हाफिज़हुल्लाह ताला ना क्या जी जिंदाबाद। अल्लाह पाक उन्होंने सेहत ईमान वाली लंबी जिंदगी अता फरमाए, अल्लाह ताला कदम कदम ते उन्होंने हिफाजत फरमाए। मैं बड़ी देर दा शेख साहब का इंतजार कर रहा सा, शेख साहब तशरीफ लिया रहे ने, घंटे तो भी मनीषा के सवा घंटे के करीब बात हो गई है। इस बात पे इत्तेफाक करने चार बातें तुहाडे सामने पेश कीतियां ने। पहली बात क्या है, आज दे दौरे सब तो ज्यादा किस चीज़ की जरूरत है, सारे बोलो। दूसरे नंबर ते तरबियत किवें करनी है, तुसां आले सो नहीं ते मोड़ मुंडो शुरू थी सी, किवें करनी है जी, हाँ नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे तरीके दे मुताबिक। और तीसरी बात तरबियत कदों कोलों करनी है, जदों वड्डे हो जान, हाँ छोटी उम्र को जदों तुहाडी जुबान दे लफ्ज़ समझ नहीं सकते, हाथ नाल रोक के तरबियत करनी, हदीस पाक की जो समझे। और चौथे नंबर ते जड़ी औलाद तरबियत याफ्ता होवे वो औलाद बाकिरदार होंदी है, वो औलाद माँ बाप की जिंदगी भी, माँ बाप की वफात तो बाद भी अपने माँ बाप लिए इज्जत का जरिया बनती है। अल्लाह कोल दुआ है अल्लाह अमल की तौफीक अता फरमाए। एक सरैकी की नज़म के बारे किया गया, चलो वो मैं तुहानू सुना देना और उस तो बाद इजाजत है। शायद अल्लाह तुहाडी हिफाजत फरमाए। 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20 21 22 23 24 25 26 27 28 29 30 31 32 33 34 35 36 37 38 39 40 41 42 43 44 45 46 47 48 49 50 51 52 53 54 55 56 57 58 59 60 61 62 63 64 65 66 67 68 69 70 71 72 73 74 75 76 77 78 79 80 81 82 83 84 85 86 87 88 89 90 91 92 93 94 95 96 97 98 99 100 101 102 103 104 105 106 107 108 109 110 111 112 113 114 115 116 117 118 119 120 121 122 123 124 125 126 127 128 129 130 131 132 133 134 135 136 137 138 139 140 141 142 143 144 145 146 147 148 149
تو اپنا آپ سنبھالی جل جل میں نہ چل تو اپنا آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں اے ملنی عمر والا کوئی نہیں تو اپنا آپ سنبھالی جل اے دنیا مطلب داراں دی ہے زندگی چار دیواراں دی اے دنیا مطلب داراں دی ہے زندگی چار دیواراں دی دے چھوڑ خوشامد یاراں دی دے چھوڑ خوشامد یاراں دی اے جنہ لاونا حق دارا کوئی نہیں تو اپنا آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں جنہ لے سے قبر چ ڈیرائے مت ہووی یار اندھیرائے تلیاں بہ کے سوچ جنہ لے سے قبر چ ڈیرائے مت ہووی یار اندھیرائے مت ہووی یار اندھیرائے عملاں دا دیوا بالی جل عملاں دا دیوا نیکی دا دیوا بالی جل عملاں دے باج بچا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں اے ملنی عمر والا کوئی نہیں اور میری گال تو بندے بھلاوینا ایویں ضائع وقت ونجاوینا اور میری عرض تو بندے بھلاوینا ایویں ضائع زندگی ونجاوینا ایویں ضائع وقت ونجاوینا کیوں تو اپنا آپ سما تو میری گال تو بندے بھلاوینا ایویں ضائع وقت ونجاوینا بے غفلت چھوڑ سیانا بن بے غفلت چھوڑ سیانا بن وچوں قبر دے ولن دا راہ کوئی نہیں وچوں قبر دے ولن دا راہ کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں تو اپنا آپ سنبھالی جل دنیا وچ یار وفا کوئی نہیں ایک وار حیاتی رب دیندے اے ملنی عمر والا کوئی نہیں السلام علیکم